وقار عطا فرمایا جو دنیا دے کسی اور انسان دے حصے نہیں آیا۔ انبیاء علیہم السلام دے بعد اونا دے صحابہ، اونا دے متابعین، انبیاء علیہم السلام دے پیروکار اور اونا دے جانثار، بڑا مرتبہ اور بڑا اونا دا شان اور مقام ہے۔ اسی طرح ساری کائنات دے انسان چو انبیاء علیہم السلام دے بعد میرے اور تواڈے پیغمبر علیہ السلام دے جانثار اور آپ دے وفاداراں دا مقام اور مرتبہ، اور پھر سارے صحابہ جو میں آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر جس عظیم ہستی دا ذکر خیر کرنا چاہنا اور جس عظیم انسان دی حیات مبارکہ نو میں ذکر کرنا چاہنا کہ جنہ دے دن اور رات، جنہ دے صبح و مساء اسلام لے آن دے بعد جنہ دے لیل و نہار اگر گزرے نے تے پاک پیغمبر علیہ السلام دی صحبت تے معیت دے اندر گزرے نے، اور او عظیم ہستی اسلام دے او عظیم سپوت خلیفہ اول جانشین پیغمبر سیدنا جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، میں چاہاں گا کہ آج دے اس خطبہ جمعہ دے اندر میں اس مرد عظیم دا تذکرہ قرآن حکیم چو کرا اور صاحب قرآن دی زبان نبوت چو کرا کہ رب العالمین نے کس مقام اور کس عظمت نال صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نو سرفراز فرمایا تے ہم کنار فرمایا۔ میرے بھائیو، میرے برادر، اللہ ذوالجلال والاکرام نے آمنہ دلال علیہ السلام نو کلاہ نبوت نال سرفراز فرما دیتا، آپ دے سر پاک تے نبوت دا بار گراں ٹکا دیتا، اور پیارے پیغمبر علیہ السلام دی عظمت تے خوبی ہے وے کہ نبی تے اور بھی دنیا تے بڑے تشریف لے آئے، لیکن سارے نالوں فرق میرے مصطفیٰ دا اے وے کہ جناب آدم علیہ السلام آئے، جناب نوح نبی تشریف لے آئے، خلیل اللہ آئے، کلیم اللہ آئے، ذبیح اللہ آئے، جناب روح اللہ آئے، اور سارے دے سر تے اللہ نے بس نبوت دا تاج ٹکایا۔ جدو میرے مصطفیٰ دی واری آئی، اللہ نے میرے نبی دے سر تے دو تاج رکھے نے، ایک نبوت دا تاج ہے تے ایک ختم نبوت دا تاج ہے۔ سونیا اساں تو آنو نبوت دا آخری اسٹیشن بنا دیتا، اور نبوت دے تسبیح دے جڑے موتی نے
اونا موتیاں چوں آخری موتی لڑی دا اساں تانوں پرو کے تے تسبیح نبوت والی مکمل فرما دیتی ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ او پاک پیغمبر علیہ السلام تشریف لے آئے نے، حق لے کے آئے نے، سچ لے کے آئے نے، تے پھر سچ دی تصدیق کرنے والے اللہ دے پاک پیغمبر دے جانثار عام مومن بالاتفاق عموماً اور ابو بکر صدیق خصوصاً اس آیت تو مراد نے جدا میں ابتدا دے اندر خلاصہ اور ابتدا دے اندر میں تواڈے سامنے تلاوت کر چکا۔ آئیے ذرا اللہ دا قرآن سماعت فرمانا۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو فمن اظلم ممن کذب علی اللہ وکذب بالصدق اذ جاءہ الیس فی جہنم مثوی للکافرین والذی جاء بالصدق وصدق به والذی جاء بالصدق وصدق به۔ اے میرے محبوب پیغمبر علیہ السلام ایک او ذات جیڑا حق لے کے آیا، سچ لے کے آیا، جاء بالصدق وصدق به، تے ایک اوے جنہ نے اس سچ لیان والے دی تصدیق کر دیتی ہے۔ اے دے تو مراد ویسے تے سارے مومن نے، اے دے تو مراد پیارے پیغمبر علیہ السلام دے سارے صحابہ نے، اور جا بالصدق وصدق بہ تو مراد خصوصاً جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نے۔ اللہ فرماندے نے وصدق بہ اولئک هم المتقون۔ سونیا جنہ تواڈی تصدیق کیتی ہے او سارے دے سارے متقی نے، سارے دے سارے پرہیزگار نے۔ اللہ میں تیرے قرآن دی عظمت تو صدقے جاواں تے لاکھ وار میں قربان جاواں۔ آئیے ذرا قرآن دا ایک اور مقام سماعت فرمانا، اور رب العالمین نے کس عظمت دے نال ابو بکر نو ہم کے نار فرمایا، اور قدم قدم تے جتھے میرے مصطفیٰ دی نبوت دا تذکرہ نال صدیق دی صداقت دا بھی تذکرہ۔ اللہ اللہ آئیے اللہ دے قرآن دا ایک اور مقام سماعت فرمانا۔ اللہ ذوالجلال فرماندے نے من یطع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ میرے پاک پیغمبر علیہ السلام تے قرآن نازل ہو رہا، فرمایا سونیا محبوبہ فاولئک مع الذین، او لوگ جڑے اللہ دے تابعداریاں کرنگے، اللہ تے او دے رسول دیاں فرما برداریاں کرنگے، فاولئک مع الذین انعم اللہ علیہم